اچھا دیکھ لو سارے بندے بیٹھے نے انہیں وچ لائٹ بال کے دسیا بھی میں بھی کسے پنڈوں آئے ہیں، کوئی گل ہے کرنا نہیں، عقل دا علاج کرایا۔ میں جڑی بات دسنا چاہنا ایڈی وڈی لائٹ بلی دے وچ ہو سکے دن ہوندیاں جڑا دیوا بالے احمق اس نو کہیے احمد ہوندیاں مرشد ٹونڈے تیرا نا کی لیے نا ہی جمدا تو چنگا تیری جگہ تے کوئی لیلا ہوندا جڑا ناصر مدنی کھا جاندا۔ توجہ فرماؤ، روضہ پاک قبر مبارک تے جا کے پڑھنا ہے، اور کسی جگہ تے ہو جیا منظر تے سما تے بہار محبت تے پیار نہیں، اور طواف جیڑا ہے جیڑا بیت اللہ دا سما جگ دے اندر ہور کسے دا نہیں، اور طواف ہوندا ہی بیت اللہ دے دوالے جا کے وے جہان تے کتے ہور دے نہیں ہوندا۔ سبحان اللہ۔ ایک گل تو اور بھی دساں، درود پاک 335 پڑھیا جا سکتا ہے، ناگرے پڑھیا جا سکتا ہے، اور رجانے پڑھیا جا سکتا ہے، ٹوبے پڑھیا جا سکتا ہے، گوجرے پڑھیا جا سکتا ہے، میرے دوستو کمالیے پڑھیا جا سکتا ہے، چیچا وطنی پڑھیا جا سکتا ہے، سائی وال اکاڑے پڑھیا جا سکتا ہے، ملتان پڑھیا جا سکتا ہے، رحیم یار خان پڑھیا جا سکتا ہے، پنجاب سرحد بلوچستان سندھ پڑھیا جا سکتا ہے درود پاک۔ پر میں صدقے جاواں جیڑی بہار درود پاک دی سرکار دے روضہ پاک تے وے او جہان دے اتے ہور کسے جگہ تے نہیں۔ اور اگلی گل تو اور ایک دساں تواڈے وچ جو کوئی بندہ کہے میں ٹوبے چلیاں تسی کہندے ہو جا، جے کوئی کہے میں گوجرے چلیاں تسی کہندے ہو خسماں نو کھا، جے کوئی کہے میں پینسرے چلیاں تسی کہندے ہو میرا دماغ نہ کھا، جے کوئی کہے میں فیصلہ آباد چلیاں تسی کہندے ہو مغروں لے، جے کوئی کہے میں سیال کوٹ چلیاں تسی کہندے ہو تیرا پٹھا بے، میرا دماغ نہ کھا، میرا دماغ نہ کھا، تے جے کوئی کہے میں مکے مدینے چلیاں تسی کہندے ہو جفی پا۔ تو بلا تخیر ہن انشاءاللہ تعالی خطاب فرمان گے شیر پنجاب، شیر اسلام، شیر اہل حدیث، میری مراد حضرت مولانا منظور احمد صاحب۔ ایک بار اللہ دا نعرہ نام بلند کرو، نعرہ تکبیر۔ مل کے محبت نال تڑپ کے گرج کے رب دا نام لینا ہے اور ختم نبوت دا نعرہ لگانا ہے۔ مل کے اللہ دا نام لو، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ میں کہاں گا تاجدار ختم نبوت تسی 2 بار کہنا ہے زندہ باد زندہ باد، اور جڑا بندہ کدے بھی نہیں بولیا اج ختم نبوت واسطے وہ بھی بولے، تڑپ کے بولے، گرج کے بولے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ سامعین محترم کو تھوڑی جی کٹا دیو میرے دوستو، کانفرنس دا سلسلہ جاری و ساری ہو چکا ہے اور کافی دیر تک انشاءاللہ یہ رواں دھواں رہے گا۔ اویس حاجت صاحب نوجوان مقرر نے بڑا اچھا جاندار شاندار خطاب فرمایا ہے، اور انشاءاللہ الرحمن میرے تو بعد شاعر اسلام مولانا منظور احمد پٹھا صاحب اور مناظر اسلام مولانا عبدالحق حقانی صاحب خطابات فرمان گے۔ خوش نصیب او حضرات اور او احباب نے جو نبی علیہ السلام دی ختم نبوت نے یقین رکھ دینے،
اور جو ختم نبوت دے پروانے نے، جیالے نے، متوالے نے، اور ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی چوکھٹ دے چوکیدار نے، وہ بڑے ہی خوش نصیب اور اللہ دیاں رحمتاں اور برکتاں دے حقدار نے۔ جبکہ اس دنیا دے اندر بڑے بڑے لالچ دیتے جا رہے نے، ختم نبوت والا عقیدہ چھڑ دیو تو انہوں ویزا مل جائے گا، دولت مل جائے گی، مال مل جائے گا، کاروبار مل جائے گا، پراپرٹی تو اڈے نام کر دیتی جائے گی، اور تو انہوں بہت بڑی جائیداد دا وارث بنا دیتا جائے گا، مارکیٹاں، دکاناں اور مربع زمیناں تھوڑے نام کر دیتیاں جان گیاں، پر جیڑے اللہ کریم دی جنت دے طلبگار ہون وہ انہاں مارکیٹاں نو کچھ نہیں سمجھ، اور جنہاں نو ایمان مل جائے اور جنہاں نو نبی علیہ السلام دی محبت اور پیار مل جائے اور جنہاں نو نبی علیہ السلام دی غلامی نصیب ہو جائے، وہ ساری دنیا دیاں دولتاں تے ساری کائنات دا سونا، ساری کائنات دی چاندی، ساری دنیا دے ڈالر، ساری دنیا دے ریال آمنہ دے لال علیہ السلام دے قدمہ پاکاں دی خاک پاک تو قربان کر کے بھی اے بات کہیں دے نے کہ سونیو جس طرح دا تو انہوں رب نے بنایا ساڑھے کو حق ادا نہیں ہوئے۔ میری بار بار درخواست ہے، بار بار میری گزارش ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے واقعات تسی پڑھ دے ہو اور واقعات تسی سن دے ہو، اور انہاں دیا قربانیاں، اور نبی علیہ السلام دی خاطر کسی نے جائیداد قربان کی تھی، کسی نے بیٹا، اور کسی نے باپ دی محبت، کسی نے والدہ دی محبت، اور کسی نے بیٹے دی محبت، کسی نے بیوی دی محبت، کسی نے سارے دا سارا خاندان قربان کر دیتا، مگر پاک پیغمبر علیہ السلام دے شان تے، ایمان تے اور آپ دے فرمان تے آنچ نہیں آن دیتی۔ دوستو اگرچہ میں سمجھنا غربت بہت زیادہ ہے، لوگ بڑے پریشان نے، کھان دا سلسلہ کیویں چلے گا، پین دا سلسلہ کیویں چلے گا، پہنن دا سلسلہ کیویں چلے گا، تعلیم دا سلسلہ بچیاں دیا فیساں کیویں پوریاں ہون گیاں، یہ سارے ذمہ رحمان نے اپنے ذمہ لے نے، ساڑھے ذمہ نبی علیہ السلام دی اطاعت، آپ دی فرما برداری، آپ دے نال محبت، آپ دے نال پیار، آپ دا احترام، آپ دا ادب، نبی علیہ السلام دی اطاعت، پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری، نبی علیہ السلام دی وفاداری، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک، جماعت پاک، اہل بیت، نبی علیہ السلام دے یار، نبی علیہ السلام جے شہر پیدا ہوئے مکہ جتھے آرام فرما رہے نے مدینہ، انہاں ساریاں چیزاں دا ساڑھے ذمہ اللہ نے احترام لگایا ہے، اور کھان پین دا ذمہ رحمان نے اپنے ذمہ لیا ہے۔ سبحان اللہ۔ میرے معزز سامعین کرام، بار بار میری درخواست ہے، بار بار میری اپیل ہے، بار بار میری ریکویسٹ ہے، کسی معاملے دے اندر ڈگمگایا جے نا، شیطان دے آنکھیں نہ لگ جایا جے، شیطان دے اڑکے نہ چڑھیا جے، شیطان بڑا بے ایمان جے۔ اگر نبی علیہ السلام نے شیطان نو گاڑا کڈن تو منع نہ کیتا ہوندا، پتہ نہیں میں وہ کی کردہ یا کی کچھ کہندہ، جیڑا تسا آج تک سنے ہی نہ ہوندا میں وہ بارے وہ سناندہ، لیکن منو اس ہستی مقدس و مطہر نے منع کیتا ہے جس ہستی دا میں کلمہ پڑھے۔ میرے دوستو اور میرے بزرگوں اور عزیزوں، یہ بات اپنے ذہن دے اندر رکھیا جے، شیطان انسان نو بہکاندہ ہے، اتر اتھی رہن دے جیتے پہلے سی آواز بالکل تھی، شیطان انسان نو بہکان دی کوشش کردہ ہے، ایمان نو ضائع کرن دی کوشش کردہ ہے،
مگر وہ خوش نصیب وہ لوگ نے پہلے رہن دیو آواز بہت ہی کو تساں کھول دیتی ہے پہلے جو میں بول رہا سا اتھے رہن دیو نبی علیہ السلام دی ذات پاک دے فرمان پاک دے مطابق میرے عزیزو او بندہ بڑا خوش نصیب ہے جڑا اس دور دے اندر اپنے ایمان نو بچا لیندا ہے بہت شکریہ اپنے ایمان نو بچا لیندا ہے مگر نہ آخر دور دے اندر علماء کرام بیٹھے نے مولانا عمر حیاض صاحب اور دیگر علماء کرام پوچھو انہاں کولوں نبی علیہ السلام نے فرمایا اخیر وقت دے اندر رات نو لوگ مسلمان ہون گے اور دنے کافر ہون گے اور دنے کافر ہون گے رات نو مومن ہون گے مسلمان ہون گے بڑیاں ازمائشاں لوگاں واسطے ساڑھے واسطے بڑیاں ازمائشاں میں بھی تواڈے اندر شامل ہاں میں بھی نبی علیہ السلام دا ادنا جا ایک غلام ادنا جا ایک امتیاں بلکہ جتنے امتی نے نبی علیہ السلام دے ساری کائنات دے اندر سارے جہان دے اندر سارے جگ دے اندر اور ساری کائنات ساری دنیا دے اندر جتنے نبی علیہ السلام دے امتی نے انہاں سارے امتیاں وچوں کمزور امتی نبی علیہ السلام دا سب تو زیادہ ماڑا امتی نبی علیہ السلام دا تواڈے سامنے بات کر رہا ہے اپنا ایمان بچائیے کسے لالچ دے اندر نہیں آنا اور کسے دھوکے وچ بھی نہیں آنا میں ایک دفعہ قاری صاحب دا خطاب سنیا حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر منور فرمائے اللہ انہوں دے درجات بلند فرمائے انہوں نبی علیہ السلام دی ذات پاک دے بارے فرمایا لا یخدعو ولا یخدعو نبی علیہ السلام توکھا کھاندے بھی نہیں سان سرکار کسی نو توکھا دیندے بھی نہیں سان اتنے بے مثال اس قدر لا جواب اور اس قدر ساری دنیا دے نواب اس قدر ساری کائنات دے سردار اور اس قدر ہر اپنے امتی دے دل دی بہار میں سونے دے قدمہ پاکاں دی خاک پاک تو جہان دیاں دولتاں دیواں وار اتنے سونے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نہ توکھا دیندے سن اور نہ توکھا کھاندے سن کسی دے توکھے چ نہ آیا جے اسی یہ کر دیاں گے وہ کر دیاں گے اپنا شناختی کارڈ نمبر لکھاؤ اپنا ٹیلی فون نمبر لکھاؤ یہ ہو جائے گا وہ ہو جائے گا چھڑ دیو انہاں ساریاں گلاں نو سانو جڑی دولت مالک نے دے دی تھی ہے نبی علیہ السلام دا پیار پاک پیغمبر علیہ السلام دی محبت نبی علیہ السلام دا احترام نبی علیہ السلام دا ادب نبی علیہ السلام دی تعلیم نبی علیہ السلام دا دین پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت نبی علیہ السلام قرآن و حدیث دے کے گئے سونا عقیدہ یاد کر لو میری بات جیدہ سونا عقیدہ ہے او دا سونا نصیبہ ہے اور قیامت والے دن او دا بڑا ہی سونا نتیجہ ہے سبحان اللہ جنہوں قرآن مل جائے پاک پیغمبر علیہ السلام دا فرمان مل جائے بہت بڑے احساس دی بات ہے میرے برادر محترم نے ایک بات دسی ہے حضرت مولانا شیخ صاحب نے کی نا شیخ صاحب نے قاری محمد اسماعیل صاحب حفظہ اللہ تعالی ایک بات کر رہے سن سیف اللہ منصور شہید رحمت اللہ علیہ دی اور پہی پروفیسر سیف اللہ خالد قصوری صاحب حفظہ اللہ تعالی دی کہ حافظ محمد سعید صاحب حفظہ اللہ تعالیٰ دے کولے دوے بیٹھے سن اور کوئی بات کر رہے سن حافظ سیف اللہ منصور شہید رحمت اللہ علیہ فرما رہے سن حافظ صاحب انج کر لئیے پروفیسر حافظ سیف اللہ خالد قصوری صاحب فرما رہے سن اس طرح کریے حضرت حافظ صاحب مسکرا کے فرماندے نے تسی دوے میرے سجے کھبے بازو ہو اگر تسی دوے ایک بات تے اتفاق کرو گے نا پھر میں تو انہوں فیصلہ سناواں گا چونکہ میں تو انہوں اپنا سجا کھبا بازو سمجھنا میں تو نہیں تھی گالے سنانا چاہتا سا جس سونے دا مرید اتنا پیار والا تے محبت والا ہے وہ بدر منیر کنے پیار والے ہوں گل گل نال صدیق کا بھی یہی موقف ہے
اور عمر کا بھی یہی موقف ہے، ابو بکر و عمر کی بھی یہی بات ہے، جو میں کہہ رہا ہوں یہی عقیدہ ابو بکر و عمر کا ہے، جو میں یہ بات کا قائل ہوں اس بات کا قائل میرا ابو بکر بھی ہے اور میرا عمر بھی ہے۔ میرے دوستو، جرنیل، لیڈر، قائد ایک کہلوانا بڑا سوکھ ہے، بن کے وکھانا بڑا اوکھا ہے۔ اویس ساجد صاحب نے کیا حدیث پاک پیاری نبی علیہ السلام دی سنائی، انا قائد المرسلین۔ میرا خیال ہے مولانا عبدالحق کانی صاحب مناظر اسلام یہ اگے الفاظ یوم القیامہ دینے، انا قائد المرسلین یوم القیامہ۔ میں ویس حاجت صاحب نو عرض کراں گا اپنے برخردار نو یہ الفاظ بھی اگے پڑھیا کرو، میں قیامت والے دن سارے نبیاں رسولان دا سردار ہوواں گا، وانا خاتم النبیین، اور میں خاتم النبیین، وانا اول شافع و مشفع، سب تو پہلا میں سفارش کرنے والا ہوں گا تے میری سفارش اللہ قبول فرمان گے، سبحان اللہ۔ سفارش کیتی جائے گی، میں سفارش کرنے والا ہوں گا، میری سفارش نو قبول کیتا جائے گا۔ تو میرے معزز اور مکرم سامعین کرام، میں تو نبی علیہ السلام دی محبت دیاں پیار دیاں کیڑیاں باتاں دساں۔ سید الانبیاء علیہ السلام دا فرمان پاک، تھوڑی جی آواز تیز کرو، معمولی جی جنی کو زرداری چکل ہے، تھوڑی جی بس۔ پاک پیغمبر علیہ السلام، بس سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ، سارے بولو صلی اللہ کی کرن دے یاد درود پاک۔ میں تو انی دیر تو نبی علیہ السلام دیاں پیاریاں گلاں سنا رہا، آپ نے ساڑی سفارش کرنی ہے، آپ نے ساڑی شفاعت کرنی ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے سانو حوض کوثر تو پانی پلانا ہے۔ نبی علیہ السلام ساڑے واسطے اللہ دی بارگاہ دے اندر سفارش فرمان گے، جدو سارے کہن گے رب نفسی رب نفسی رب نفسی، میری جان میری جان میری جان، ادو پاک پیغمبر علیہ السلام فرمان گے یا اللہ میرا غلام یا اللہ میرا غلام۔ جدو سارے آنو اپنی جان دا فکر ہوئے گا، پاک پیغمبر علیہ السلام نو اپنے ایک ایک امتی دا فکر ہوئے گا۔ سید الانبیاء علیہ السلام دی ذات پاک نو کتنا پیار اپنی امت دے نال، امت نو چاہیدہ ہے نبی علیہ السلام دی سنت دے نال پیار کرے، پتہ لگ جائے طریقہ نبی علیہ السلام دا، سارے طریقے چھڑ دیو، مولویاں دا طریقہ چھڑو، قاری دا طریقہ چھڑو، سرداری دا طریقہ چھڑو، امام دا طریقہ چھڑو، حکمران دا طریقہ چھڑ دیو، پہلوان دا طریقہ چھڑ دیو، سردار نمبردار ڈیرے دار ساریاں دا میرے دوستو طریقہ چھڑ دیو، ساری کائنات دے طریقے نو سینے نال لا لو، کیونکہ قیامت والے دن مدینے والے سفارش کرنی ہے۔ اچھا دیکھ لو سارے بندے بیٹھے نے، انہیں وچ لیٹ بال کے دسیا بھی میں بھی کسے پنڈوں آئے ہیں، کوئی گل ہے کرنا نہیں، عقل دا علاج کرایا۔ میں جڑی بات دسنا چاہنا، ایڈی وڈی لیٹ پڑی دے وچ ہو سکے دن ہوندیاں جڑا دیوا بالے آمک اس نو کہیے احمد ہوندیاں مرشد ٹونڈے، تیرا نا کی لیے نا ہی جمدوں تو چنگا ہے، تیری جگہ تے کوئی لیلا ہوندا جڑا ناصر مدنی کھا جانا۔ توجہ فرماؤ، جڑی بات کرنا چاہنا توجہ فرمایا جے۔ سید الانبیاء علیہ السلام دی ذات پاک دا مقام، آپ نو رب نے ساری دنیا تو اعلیٰ بنایا، ساری دنیا سارے جگ سارے جہان ساری کائنات تو بہتر بنایا۔ ورفعنا لک ذکرک، ناگرے تو میرا یار عثمان آیا، عدنان آیا، علاقے سارے وچوں پروانے آئے نے، میں تانوں گل سناواں، میرا یار جانا بھی آیا، دھیان نال سمجھو، جانا آ گیا سمجھو جان آ گیا۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، نہ 2 دن واسطے، نہ 4، نہ 5، نہ 7، نہ 10، نہ مہینہ، نہ 2 مہینے، نہ 4 مہینے، نہ 8 مہینے، نہ 10 مہینے، نہ سال، نہ صدی، نہ 1 صدی، نہ 2 صدیاں، نہ 4 صدیاں۔ ورفعنا لک ذکرک، سونے دا ذکر رب نے نام بلند کیتا ہے قیامت دیاں دیواراں تک۔ ورفعنا لک ذکرک، اور ایک باری اچھی آواز نال ذرا ایمانداری نال سبحان اللہ کہو۔
गल सुनने वाली है जेड़ी बात दसना चाहना। पाक पैगंबर अलैहिस्सलाम बोले, आपने लब मुबारक खोले, नबी अलैहिस्सलाम ने मोती रोले। आप फरमाते ने मैं बड़ा लंबा सजदा करांगा। रब्बे कायनात फरमानगे इरफा रासा का, सर मुबारक उठाओ, सल साडे नाल करो गल, तोता मैं सारे मसले कर दियांगा हल, वशफा तो शफा अपनी उम्मत लैके जन्नत नू चल। यार खुदा दी कसम नबी अलैहिस्सलाम नू इन्ना प्यार साडे नाल। एक गल ध्यान नाल सुनिया जे, असी ते इत्थे अपनी जात वास्ते लंबा सजदा नहीं करते। या अल्लाह मैं परेशान बड़ा वां, या अल्लाह मैनू शिफा दे दे, या अल्लाह मैनू सेहत अता फरमा, या अल्लाह मैनू मक्का मदीना वखा, या अल्लाह मैनू नमाजी बना, तहज्जुद गुजार बना, या अल्लाह मैनू इस्लाम दा वफादार बना, इस्लाम दा हुबदार बना। असी अपनी जात लई लंबा सजदा नहीं करते। मैं उस सोने दे कदमां पाकां दी खाक पाक तो सारी कायनात कुर्बान कर दियां जेड़े उम्मत दी खातर लंबे सजदे करदे रहे। जिन्हां उम्मत दी खातर लंबे सजदे कीते। मैं ते एक अल्लाह दे वली दा वाकया पढ़िया, मौलाना अब्दुल हक साहब, मौलाना मंजूर अहमद भुट्टा साहब, मैं एक वाकया पढ़िया, मैं ते हैरान हो गया। एक अल्लाह दा वली कहंदा है, मैं कदी अल्लाह नू ये नहीं आखिया, अल्लाह जी मैं बड़ा तुहाडा वफादार, अल्लाह जी मैं बड़ा तुहाडा वफादार हाँ, मैं तुहाडी तौहीद दा वफादार हाँ, मैं पाक पैगंबर अलैहिस्सलाम दी खत्म नबूवत दा वफादार हाँ। मैं कदी इस तरह नहीं आखिया किते मेरे को वफा दे अंदर फर्क ना आ जाए। रब मैनू क्यामत नू झूठियां विचों ना उठाए कि वफादार कहंदा रहा, झूठ बोलदा रहा, कहंदा रहा मैं वफादार हाँ, वफा करके नहीं हो वखाई, कहंदा सा मैं वफादार हाँ पर वफा करके नहीं हो वखाई। मैं लफ्ज़ नहीं कहंदा किते अल्लाह मैनू क्यामत नू झूठियां विचों ना उठाए। मैं कहना वां अल्लाह जी तुसी बड़े वफादार हो और तुहाडी वफा दे अंदर शक कोई नहीं, तुहाडी वफा बेमिसल है, तुहाडी वफा बेमिसाल है, तुहाडी वफा बा कमाल है, तुहाडी वफा लाजवाब है। तुसी बड़े ही बावफा हो, मेरे जैसे बेवफा नाल वफा करदे हो। हाय हाय वली दे अल्फाज, पुत्र थोड़ा ना कर आवाज थोड़ी जी तेज कर, नहीं ते तू इत्थे आ मैनू उत्थे बा, मैनू एदा बत्तर है थोड़ा जी, चल बस तो जो फरमाना गल बड़ी सुनने वाली जे। मैं कहना अपने यार नू कुछ नहीं क्योंकि है दीन दा खादम है, साउंड लैके दीन वाले प्रोग्राम में आया है। मैं गया वां अगले दिन फरूखाबाद, उत्थे एक साउंड वाले दोस्त नाल सिर्फ दीन वास्ते थोड़ी जी सर्दी गर्मी हो गई। उस कहा जी मैं इन्हां नाल जिहड़ा टाइम कीता सी ओहदे तो टाइम वध हो गया, मैं नहीं हुणे चलाना। मैं कहा यार छड़ पर टाइम नू गल तो हो रही सी सैयदुस सकलैन दी रहमत कायनात दी, तू साउंड दी गल करना, तू अपनी भी जान कुर्बान कर देंदा कि सोहणे दी अजमत दा तज़किरा हो रहा, साउंड की शै। थोड़ी जी गर्मी सर्दी हो गई, मैनू उस दिन का इन्ना मनख है, ये मैनू कदी इथों गलमे तो फड़ के धू के उत्थे बाहर भी ले जा के सुट देना, तो मैं ये नहीं कहना ये की पिया करना। मैं तो पिछली जिहड़ी है जब तक रब माफ़ ना करे मैं उन्नी देर बेचैन और बेकरार। तो मेरे दोस्तों मैं जिहड़ी बात तुहाडे गोश गुजार करना चाहना, सैयदुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात पाक कुर्बान जावा, सोने नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक साडी सिफारिश फरमाणगे, साडी सिफारिश करनगे। फिर रब नू किन्ना प्यार है, मालिक नू किन्ना प्यार है, जुल जलाले वल इकराम नू किन्ना प्यार है, रहीम ते रहमान नू नबी सुल्तान नाल किन्ना प्यार है। आप फरमाते हैं मैं जन्नत के दरवाजे से चला जावांगा, जाके दरवाजा खटखटावांगा, जन्नत दा दरबान कहेगा मन अंता तुसी कौन। आप फरमाते हैं मैं कहांगा, मैं फरमावांगा आना मोहम्मद, मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। दरबान की कहेगा, दरबान कहेगा
جدوں تو میرے اللہ نے مینوں ایتھے مقرر کیتا ہے، میرے مالک نے آرڈر فرمایا ہے، میرے مالک نے حکم فرمایا ہے، میرے مالک نے مینوں پابند کیتا ہے، اس بات دا آرڈر فرمایا ہے کہ جیڑا بھی آئے دروازہ نہ کھولی، میرا سونا محمد آ جائے تے دیر نہ کری۔ سبحان، ایک باری پھر آکھو سبحان اللہ، پیار نال کہو۔ چھوٹیاں مشیناں بول دیا نے، وڈے ٹینک بولو سبحان اللہ کہو۔ ماشاءاللہ ماشاءاللہ، میں بڑا دل میرا خوش ہویا ہے، اور میں صدقے جاواں۔ چک دا کی نا ہے 135 والے ہو کیا؟ 300 آئی ایم ویری ویری سوری، 335 چک والے ہو، 335 والے ہو۔ گل سنو، میں تہاڈی محبت تو صدقے جاواں، تساں جناب جنہ کو انتظام کیتا ہے، جنہ کو تساں اہتمام کیتا ہے، ادھر بھی کنات، ادھر بھی کنات، سامنے بھی کنات، اسٹیج دے پیچھے بھی کنات، بڑا سونا اسٹیج، علماء سج گئے نے، علماء پھب گئے نے، پر انشاءاللہ 10 منٹاں دے اندر ہور جناب 40-50 بندے آ جان گے، پھر اسی اعلان کران گے حضرات کوئی بندہ نہ آئے کیونکہ جنہ انتظام سی وہ فل ہو گیا ہے۔ انہاں کرما والےاں نے چاہیے سی کناتاں نہ لاندے، پنڈال یہو جہا کھلا کریا کرو۔ ایس چک دے لوگ ہر گھر دا ایک ایک بندہ آئے، ایتھے جناب جگہ نہیں سی لبنی، پر لوگ ذرا توجہ نہیں کر دے۔ لوگ کہنے جو آج نہیں جلسہ سناں گے کل سن لاں گے، کل نہیں تو پرسوں سن لاں گے، پرسوں نہیں تو چوتھ سن لاں گے۔ اگلے دن میں ایک جلسے تو حاضری دے کے آ رہا سا، میں کہا یار تو جلسے تے نہیں آیا؟ کہنا میں ہوتے نا بالا جو بیٹھا ہاں تے اساں لائیو چلائے اسی، اوتھے تو ہی سا کہ کیڑا کوئی ہور سی، تینوں ہی پہ سن دے سا۔ انج نہ کریا کرو، اے نہ ہوئے کہ تسی لائیو نمازاں پڑھن لگ پو، فجر ویلے مسیتے جایا کرو، زور ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، اے نہ ہوئے تسی ایتھے بیٹھیاں لائیو ہی حج کر لو۔ لو جی میں ہن طواف کرن لگا واں، 335 جی طواف شروع کر دیو۔ طواف جیڑا ہے او بیت اللہ تو سوا کتے نہیں، اور درود پاک جیڑا پاک پیغمبر علیہ السلام دے روضہ پاک قبر مبارک تے جا کے پڑھنا ہے، اور کسی جگہ تے ہو جیا منظر تے سما تے بہار محبت تے پیار نہیں۔ اور طواف جیڑا ہے جیڑا بیت اللہ دا سما جگ دے اندر ہور کسے دا نہیں، اور طواف ہندے ہی بیت اللہ دے دوالے جا کے وے جہان تے کتے ہور دے نہیں ہندا۔ سبحان اللہ۔ ایک گل تو اور بھی دساں، درود پاک 335 پڑھیا جا سکتا ہے، ناگرے پڑھیا جا سکتا ہے، اور رجانے پڑھیا جا سکتا ہے، ٹوبے پڑھیا جا سکتا ہے، گوجرے پڑھیا جا سکتا ہے، میرے دوستو کمالیے پڑھیا جا سکتا ہے، چیچا وطنی پڑھیا جا سکتا ہے، سائیوال اکاڑے پڑھیا جا سکتا ہے، ملتان پڑھیا جا سکتا ہے، رحیم یار خان پڑھیا جا سکتا ہے، پنجاب سرحد بلوچستان سندھ پڑھیا جا سکتا ہے درود پاک۔ پر میں صدقے جاواں جیڑی بہار درود پاک دی سرکار دے روضہ پاک تے وے او جہان دے اتے ہور کسے جگہ تے نہیں۔ اور اگلی گل تو اور ایک دساں، تواڈے وچ جو کوئی بندہ کہے میں ٹوبے چلیاں، تسی کہندے ہو جا، جے کوئی کہے میں گوجرے چلیاں، تسی کہندے ہو خسماں نوں کھا، جے کوئی کہے میں پینسرے چلیاں، تسی کہندے ہو میرا دماغ نہ کھا، جے کوئی کہے میں فیصلہ آباد چلیاں، تسی کہندے ہو مغروں لے، جے کوئی کہے میں سیال کوٹ چلیاں، تسی کہندے ہو تیرا پٹھا بے، میرا دماغ نہ کھا، میرا دماغ نہ کھا، تے جے کوئی کہے میں مکے مدینے چلیاں، تسی کہندے ہو جفی پا۔ دنیا تے مکہ، دنیا تے مکہ ہی کوئی ہے، دنیا تے مدینہ ہی کوئی ہے۔ اور میری بات سن لو، دنیا میں صدیق ایک ہے، اور دنیا میں فاروق ایک ہے، دنیا میں عثمان ایک ہے اس شان کا، اور دنیا میں علی ایک ہے اس مقام کا، رضوان اللہ علیہ مجمعین، اور دنیا میں حسن بھی اللہ نے ایک پیدا کیا ہے جنت کے نوجوانوں کا سردار، اور دنیا میں اللہ نے حسین بھی ایک پیدا کیا ہے جنت کے نوجوانوں کا سردار۔ مجھے کعبہ کے رب کی قسم ہے، مکہ بھی ایک ہے اور مدینہ بھی ایک ہے، اور سن لو 335 والوں سن لو، دنیا میں مدینے والا بھی ایک ہے، دنیا
دنیا میں عرش والا بھی ایک ہے. مصطفیٰ جہان دے اندر کلے اور رحمان عرش برین تے کلا. کہو سبحان اللہ. ایک باری پھر آکھو. میں جڑی بات کرنا چاہنا سنیا جے. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک بولے, آپ نے لب مبارک کھولے, نبی علیہ السلام نے موتی رولے. گل تانوں سناواں جے گلاں کرو پیار دیاں. میرے یار دا ساؤنڈ ایڈا ودیا ہے, قسمے نو اتنا وطر ساؤنڈ چلان دا. نواز شریف کدی ساڈی جان چھڑ جائے, شہباز شریف, اور باہر آوے عمران خان وہ بھی باہر ہی چلا جائے, ادھروں باہر آوے دوسرے باہر چلا جائے, تے اینو اللہ کدی وزیر اعظم بنا دینا. خدا دی قسم جیڑا بندہ اس دور ساؤنڈ چلا سکتا ہے وہ سارا ملک چلا سکتا ہے, کیونکہ یہ اندر اوجری بڑی ہے. آ دیکھو نا بٹن اسمبلی وچ اینے ایم پی اے ایم این اے نہیں ہوندے جننے آ بٹن نے. اینو چلانا بہت بڑی بات. میرے دوستو بات سنیا جے. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے جی گلاں کرو پیار دیاں. اچھی آنکھو سبحان اللہ. جی گلاں کرو پیار دیاں تے قولتے قرار دیاں, تے پھر گلاں کرو مومنو اللہ دے سونے یار دیاں. جی گلاں کرو پیار دیاں نہ سونا ایک پل غیر دی. مولانا منظور احمد پٹھا صاحب, نہ سونا ایک پل غیر دی, نہ سونا ایک پل غیر دی, نہ چنگی لگے گل غیر دی, نہ سونا ایک پل غیر دی, نہ چنگی لگے گل غیر دی. مینوں تے بس چنگی آ لگن حدیثاں غم خار دیاں. جے گلاں کرو پیار دیاں. اللہ والا بڑی پیاری بات کردا ہے. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے. سوہ رب دی سوہ رب سوہ رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. سونے دی زلفاں دی کی صفت بیان کراں, خود رب سچے لوکو جدیاں قسماں چاہیاں نے. خود رب سچے لوکو جنیاں قسماں چاہیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان پاک سننا. سید الانبیاء نے فرمایا, آپ فرماندے نے سارے نبیاں دیاں امتاں دیاں صفاں پا کے تے میری امت دیاں صفاں پا کے جنت دے اندر سارے دیاں صفاں 120 ہون گیاں. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 120 صفاں ہون گیاں. فرمایا 80 صرف میری امت دیاں ہون گیاں. میں تانوں کیا سی ہاتھ نہ لایا جے, پھر تساں اتھوں چھیڑیا نے جدوں, پھر اودوں دی آواز نہیں صحیح رہی, نہ چھیڑیا جو. ہن تانوں قسم ہے پا جی, میرا پیارا ویر, میرا سونا پتر, میرا یار, اگر نہیں تے تو بن جا بندہ. میں بی بی, میں منظوراں بی بی تیرے کروں, بس اس تو اگے کوئی رشتہ نہیں. حضرات توجہ فرمانا. ہن بیوی دی نہ منے گا پھر قیامت نو میں اوتھے درخواست اللہ دے سامنے پیش کریں گے, یعنی میری اوتھے بھی نہیں سی منی. میں جڑی بات کرنا چاہنا سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ, بولو صلی اللہ, آواز نہیں آئی, صلی اللہ علیہ وآلہ وسلم. جب تک مکیے, جب تک مکائے, جب تک زمیے, جب تک زمائے, جب تک ارض و سمادہ نظام قائم تے دائم رہے گا. گلستانہ چ گلنے, چمنستانہ پھولنے, بلبلہ چہک دیاں نے, کلیاں مہک دیاں نے. جب تک مشرق ہے, جب تک مغرب ہے, جب تک شمال ہے, جب تک جنوب ہے. اللہ ذوالجلال دی قسم ہے, جتھے رحمان دا نام گونجے گا نبی سلطان دا سونا نام گونجے گا. اینے زندگی پہلی بار نعرہ ماریا جے دا خیال کریں جے. اٹھو ہے, اٹھو دا پرا منہ کر, اوے ادھر منہ کر, ادھر منہ کر, ہن مارنا.
چلو ٹھیک بس ٹھیک ہے اور نعرہ مارن دیا کہ گیندہ کران دیا توجہ فرما بہ جا بہ جا توجہ فرمایا قسمیں ہوں تو مولوی ایڈے مولوی فیشنیبل ہو گئے نے وہ تو ہوں اللہ جاندا شیطان نو کہیں کر بھی مار دے نا اللہ سوڑیا تو سانو معاف کر دے میرے دوستو جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے آپ فرماندے نے 80 صفاں صرف میری امت دیاں ہون گیاں 40 صفاں باقی نبیاں دیاں امتاں دیاں ہون گیاں ہور کی لینا جے ہور کی رب کولوں چاہندے ہو پاک پیغمبر علیہ السلام دی طبیعت اچھی نبی علیہ الصلوۃ والسلام دی ہر گل پکی نبی علیہ السلام دی ہر حدیث سچی باقی نبیاں دیاں امتاں دیاں صفاں 40 ساڈی امت سونے دی امت دیاں صفاں 80 اجے بھی نہیں پہ بول دے جو پیتی جے سویرے لونی لسی اونچی بولو سبحان اللہ کہو بولیا کرو میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو اللہ پاک نے بڑیاں شانہ عطا فرمائیاں اور ایک حدیث پاک میں مناظر اسلام شہزادہ علیہ حدیث حضرت مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ تعالیٰ نو سبق سنانا چاہنا میرے پاک نبی علیہ السلام دی ذات پاک نے فرمایا اللہ کریم دی طرفوں پیغام آیا سونے دعا کی تھی تے رب نے فرمایا تے سونے نبی بولے آپ فرما دے نے میری امت دے 70,000 لوگ بغیر حساب دے جنت چ جان گے کنے 70,000 اور نبی علیہ السلام پھر 3 دن دعاواں کر دے رہے 3 دن دعاواں کر دے رہے 3 دن پاک پیغمبر علیہ السلام رب کو مانگ دے رہے کی یا اللہ امت زیادہ ہے بغیر حساب دے جنت جان والی تھوڑی تعداد ہے امت زیادہ ہے بغیر حساب دے جنت جان والی تعداد تھوڑی ہے رحمان نے فرمایا سونےوں فکر نہ کرو غم نہ کرو پریشان نہ ہو کسے قسم دی بات دل تے نہ لے آؤ ایک دے نال 70,000 اجے بھی نہیں کوئی بول دے اچھی آکو ایک دے نال 70,000 335 والے ہو تو انو تعداد دساں تعداد کنی بن دیئے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب دے نبی سلطان دے کہن تے اللہ جنت چ بھیج دیں گے اللہ سونیا سانو بھی انہاں وچ شامل کر لو کہہ دیو آمین میرے بھائیو میرے دوستو نبی علیہ السلام دیاں کیا باتاں ہر گل سونے دی سچی میں پھر کیوں نہ کہاں دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھب دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں دل نبی دے پیار کولو رج دئی نہیں آج رہا تو دوسرا شیر سنایا نا جنہوں نبی جی دی نہیں ہوب اے مناظر اسلام ساڑھے مسلک دے عظیم ترجمان مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ تعالیٰ دا بنایا ہویا ہے تے دعا کرو مولانا محمد نواز چیمہ صاحب دے ابو جان نو اللہ کروٹ جنت الفردوس عطا فرمائے پچھلے دنوں چونہ دے ابو جان فوت ہو گئے میرا خیال امی پہلے فوت ہو گئی تھی دعا کرو اللہ پاک چیمہ صاحب دی امی جان ابو جان نو جنت الفردوس عطا فرمائے مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ تعالیٰ دی امی جان نو اللہ جنت الفردوس دے ابو جان نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے میں جڑی بات کرنا چاہنا ہوں گل سنو پتری بیٹھ شاباش بیٹھ
توجہ فرمانا گل بڑی سنن والی جے میرے مصطفیٰ علیہ السلام آخری نبی بن کے آئے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما مصطفیٰ آپ ہیں پاک پیغمبر دی بات کرنا چاہنا صلی اللہ علیہ وآلہ وسلم مصطفیٰ آپ ہیں مجتبیٰ آپ ہیں مصطفیٰ آپ ہیں مجتبیٰ آپ ہیں سب سے مل کے بھی سب سے جدا آپ ہیں سب سے مل کے بھی سب سے جدا آپ ہیں اب نہ آئے گا نبی کوئی خدا کی قسم حشر تک خلق کے رہنما آپ ہیں مصطفیٰ آپ ہیں مجتبیٰ آپ ہیں سب سے مل کے بھی سب سے جدا آپ ہیں میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے کائنات دا میرے دوستو رہنما بنایا سونے بعد نبی کوئی نہیں آونا لو سنیا جے قرآن پاک اللہ فرمانے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض اللہ کریم فرما دینے میں نبی علیہ السلام تو بعد خلیفے بنائے نے صدیق اکبر خلیفہ بنے فاروق اعظم خلیفہ بنے حضرت عثمان خلیفہ بنے حضرت علی خلیفہ بنے رضوان اللہ علیہ مجمعین سارے بولو انہاں وچوں کوئی نبی بنیا رب نے کسے نو نبی بنایا اوے ایڈیاں پیاریاں ہستیاں نو رب نے نبی نہیں بنن دیتا نبوت دا تاج نہیں پہنایا غلام احمد قادیانی اور نیری بےایمانی نیری شیطانی اور نیری مکاری اور نیری غداری تو ہے کہنا میں نبی ہاں اور میں تینوں بندے دا پتر منن واسطے تیار نہیں میں تینوں انسان منن واسطے تیار نہیں میں تینوں بندہ منن واسطے تیار نہیں کیونکہ صحیح بندہ ہوئے جو مصطفیٰ دا تابعدار ہے صحیح بندہ ہوئے جو نبی علیہ السلام دا حبدار ہے صحیح بندہ ہوئے جو ختم نبوت دی چوکھٹ دا چوکی دار ہے صحیح بندہ ہوئے جو محمد پاک دا وفادار ہے صحیح بندہ ہوئے جو میرے دوستو اہل بیت دا صحابہ دا وفادار ہے صحیح بندہ ہوئے جیڑا مکے مدینے دا وفادار ہے صحیح بندہ ہوئے جیڑا مدینے والے دی ذات اور بات تو اپنی جان دیندہ وار ہے میں صدقے جاواں محمد الرسول اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو اللہ کریم نے آخری نبی بنایا آخری پیغمبر رب دی ذات نے سونے نو آخری نبی بنایا ایک گل اور بھی تو انہوں دسنا چاہنا جیڑے اگلے لفظ بولے نے نا اللہ نے جیڑے اگلے لفظ بولے نے اللہ کریم نے وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا رب دسنا ہے چاندے نے میں ہر شے نو جاننا مینوں ہر او پتر انسان والا کام کرے نو بند کرے نو جیب ہی پائے نو بند کر چوڑے جی کھچے تو جو فرماؤ جڑی بات کرنا چاہنا کوئی وقت ہی جدا آ گیا ہے جدوں دی باجی مریم آئی ہے اللہ پاک معاف فرمائے کوئی گل ہی نہیں کہے دی سن دے نہ وڈیاں نو اثر ہے نہ نکیاں نو اثر ہے نہ بیبیاں نو اثر ہے نہ بندیاں نو اثر ہے تھوڑی جی گل کریے کئی بندے ایڈے پریشان نے رات دے 2:30 بجے کر جاندے نے مٹھو دی اماں چاہ پکا یہ کوئی ٹائم ہے چائے پینے والا میں صبح مریم کی سیکٹری کو فون کرتی تماشا بنایا آپ بیبیاں خدا دی چاہ پکان لی تیار نہیں میں مریم دی سیکٹری نو فون کرنی ہے سویرے یہ چاہ پین دا ٹائم ہے رات 2:30 بجے آگے چاہ پکاؤ اگر ہم بھی انسان ہیں آپ انسان ہیں تو ہم بھی تو انسان ہیں کوئی گلے کرنے والی بیبیو یہ تو پھر وہی گل ہے میں صدقے جانی ہاں میں واری جانی ہاں ہو سکے چاہ پکاؤ ہو سکے میں بیاڑی جانی ہاں
خدا دا واسطہ جے پاویں مریم نواز ہوئے پاویں جناب حمزہ شہباز ہوئے پاویں نواز شریف پاویں شہباز شریف ہوئے پاویں زرداری ہوئے پاویں جیڑا ہوئے پاویں عمران ہوئے پاویں کوئی جناب بہت بڑا پہلوان ہوئے بہت بڑا جناب انسان ہوئے بہت بڑا کسے جناب محلے دی وڈی مسجد دا امام ہوئے رب اکبر دی قسم ہے جب تک مدینے والے دا غلام نہیں بنے گا شان نہیں بنے گا جب تک کوئی بندہ مدینے والے دا غلام نہیں بنے گا جنت رب دا مہمان نہیں بنے گا اللہ سانو سارے انو سونے نبی دا غلام بنا دے سارے مل کے آکھو آمین اچھا یار ایتھے کوئی بندہ انج کہہ لو کسے دی جناب چار یا بندہ ہوئے وہ دی شلوار پھڑ کے کھچ دے تحمد جناب وہ پھڑ کے کھچ دے کرتا پھڑ کے کھچ دے کسے نو جناب گلمے تو پھڑ لے کسے نو جناب تون تو پھڑ لوے کسے دی جناب پگڑی نو ہتھ پا لوے ٹوپی نو ہتھ پا لے اسی کہنے بڑا یار تو واہ حیات ہے تینو شرم نہیں آئی تینو خیال نہیں آیا تو میرا خیال نہیں کیتا تو اپنے آپ نو بڑا بدماش بڑا عیاش تے بڑا جناب تو بڑا چوڑ ہے تو یہ ہے تو وہ ہے تینو حیا نہیں آیا گل سن لو او مرزیو تیان نال سن لو تسی بھی تو تہاڈا گرو بھی جناب مرزا غلام احمد قادیانی تسی ساڈے سونے نبیاں دے نواب دے ختم نبوت دے تاج نو ہتھ پاؤ تے اسی خاموش رہیے اے نہیں ہو سکدا اے نہیں جو ہو سکدا کجا لنترانی کجا شان اسرا کجا دست ایمن کجا نور ادنا کجا تور سینہ کجا فلک اعلیٰ کجا سیر احمد کجا سیر موسیٰ یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے عطا میں سخا میں نعم میں کرم میں گلستہ میں صحرا میں جنت میں یم میں کلیسا میں آتش کدا میں حرم میں زمین پہ فلک پہ عرب میں عجم میں کہاں آپ کا بول بالا نہیں ہے شان وکھرا آمنہ دے لال دا جتھوں تک مجمع سارے اچھی کہو اسٹیج والے بھی گونج پا کے کہو سبحان اللہ بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا جب سب صحابہ دو زانوں بیٹھے ہوں گے مجلس میں جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا دربار کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا شان وکھرا آمنہ دے لال دا کوئی نہیں سونا اس سونے دے نال دا شان وکھرا آمنہ دے لال دا کدی تساں غور کیتا ہوئے کدی غور کیتا ہوئے کدی کسے کیا ہے اے بن جناب انج میٹھا جویں شہد میٹھا ہے دھیان نال سنیا جے انج میٹھا جویں شہد میٹھا ہے تے کدی کسے شہد نالوں بھی میٹھی دنیا کوئی شے ویکھی نہیں دھیان نال سن لو اسی کہنے دودھ اینا چٹا ہے فلانا اینا چٹا ہے دودھ ورگا چٹا ہے فلانا ایڈا میٹھا ہے دودھ ورگا ایڈا میٹھا ہے شہد ورگا میٹھا ہے جویں دودھ ورگی چٹی شے کوئی نہیں اور شہد ورگی میٹھی شے کوئی نہیں منو اللہ دی عزت دی قسم مدینے والے ورگی دنیا تے اعلیٰ شے کوئی نہیں دنیا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتنے اعلیٰ نے اور اتنے نرالا نے میرے دوستو جڑی بات میں توڑے گوش گزار کر رہا ساں سید الانبیاء علیہ السلام دے بارے رب فرما دینے هو الذی ارسل رسولہ بالہدا هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفا باللہ شہیدا سونیو میں تو انہوں بھیجیا حق دے کے بھیجیا
सच दे के भेजिया, सदाकत दे नाल शराफत दे नाल भेजिया। तुसी सच्चे बन के आए हो, मैं सच्चे ने घल्लिया, मैं तुहानू सच्चा दीन दिता है ताकि तुहाडा दीन सारे अदियान ते गालिब आ जाए। वकफा बिल्लाहि हसीब, वकफा बिल्लाहि शहीदा। सोहणियो जिवें मैं तुहाडा रब होण लई तुहानू काफ़ी हां, जिवें मैं तुहाडा इलाह तुहानू काफ़ी हां, तुहाडी खत्मे नबूवत ते गवाह भी मैं कल्ले ही काफ़ी हां। इतना शान मेरे मुस्तफ़ा दा सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। मेरे दोस्तों, आखिरी दीन है मेरे मुस्तफ़ा दा। अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। सोने नू आखिरी दीन मिलया, सोने दे दीन दे बाद दीन कोई नहीं। पाक पैगंबर इस्लाम ने फरमाया नबूवत रिसालत जेड़ी है मुनक़ते हो चुकी है, मेरे बाद ना कोई नबी आएगा ना कोई रसूल आएगा। हदीस पाक दे अल्फाज भी तुहानू सुनावा, या अय्युहन्नास। और एक हदीस पाक दे अल्फाज, या अय्युहन्नास इन्ना रब्बकुम वाहिद व अबाकुम वाहिद व दीनकुम वाहिद व नबियकुम वाहिद ला नबिय्य बादी व अना खातमुन नबिय्यीन। लोगो तुहाडा रब एक के, तुहाडा बाप एक के, और तुहाडा दीन एक के, तुहाडा नबी एक के। मेरे बाद कोई नबी नहीं आना, ला नबी आबादी, मेरे बाद कोई नबी नहीं आना। वाना खातमुन नबिय्यीन, और मैं खातमुन नबिय्यीन। अच्छा जी, मैं ना जो हदीस पढ़ी ना, हदीस पाक, मैं बड़ी गहराई से चला गया। मैं कहा नबी अलैहिस्सलाम ने चार गल्लां कीतियां ने, चार बातां फरमाई। तुहाडा बाप एक के, तुहाडा रब एक के, और तुहाडा दीन एक के, तुहाडा नबी एक के। इहदे उत्ते जोर बड़ा दिता नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ने। मैनू इंज लगा कि जिवें सरकार दसना ये चाहते ने, जेड़ा मेरी खत्मे नबूवत दा अकीदा अपनाएगा ना, ओदा अब्बा एक होएगा। खुदा पाक दी कसम, छोटी जी गल नहीं। जिदा अब्बा एक होएगा, जिदे बारे लोग कहणगे आ एक प्यो दा पुत्तर है, बल्ले ओ हलाल दिया, बल्ले ओ सोहणिया, बल्ले ओ शहजादिया, बल्ले ओ प्यारिया, बल्ले ओ शेरा, बल्ले ओ दलेरा, और चंगी मां दिया पुत्रा, और बहादुर बाप दिया पुत्रा, और तू चंगे बाप दा पुत्तर है। जेड़ा खत्मे नबूवत दा पहरेदार होएगा, ओदा अब्बा एक होएगा। एक गल तुहानू होर दसां, नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक बोले, आपने लब मुबारक खोले, आपने मोती रोले, आपने फरमाया एक बड़ा सोहना महल बनया, बड़ा सोहना मकान बनया। ओदे विच एक इट दी गुंजाइश सी, एक इट नहीं सी लगी हुई, जिदी वजह तो ओदा रोब, ओदी बहार, ओदी खूबसूरती, ओदा हुसन, ओदा जमाल, ओदे विच फर्क सी। आपने अपनी मिसाल दे के फरमाया वो आखिरी इट मैं आ, वो मकान सज गया। सुभान अल्लाह, वो महल सज गया, वो बिल्डिंग सज गई है, वो कोठी सज गई है, वो महल सज गया, वो आखिरी इट मैं आ। और 335 वाले हो सुनो, जिमें सोना आया ते ओ मकान सज गया, बदरे मुनीर आए सारा जहान सज गया। पाक पैगंबर अलैहिस्सलाम तशरीफ ले आए, सारा जहान सज गया। अल्लाह दे पाक कलाम चो कुरान दा रुतबा वखरा है, जिस तरह सारे नबियां चो नबी सुल्तान दा रुतबा वखरा है। एक और गल तुहानू सुनावा, हदीस पाक दा तर्जमा मौलाना मंजूर अहमद भुट्टा साहब, मौलाना मंजूर अहमद भुट्टा, तवज्जो फरमाओ, मेरा काम मुका,
بس وہ تھوڑی دیر بعد تقریر ختم کرنے لگا نبی علیہ السلام فرما دے نے آپ نے فرمایا وَأَنَا الْمَاهِ میں ماہی ہاں یمحو اللہ بی الکفر میری وجہ تو اللہ کفر نو مٹائے گا میری وجہ تو اللہ کفر نو مٹائے گا میں ماہی ہاں ماہی مدینے والا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا ماہی مدینے والا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر سونا آپ فرماندے نے ایک میرا نام احمد ہے ایک نام محمد ہے آسمان تے نام احمد ہے زمین تے نام محمد ہے درود پاک دی چھل لائے صلی اللہ بولو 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 صلی اللہ علیہ وآلہ وسلم کملی والا آ گیا دور ہنیرا ہو گیا نور ہدایت چمکیا تھاں تھاں سویرا ہو گیا نور ہدایت چمکیا دور ہنیرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا وآخر دعوانا ان الحمدللہ سب کچھ خدا سے مانگ لیا سب کچھ خدا سے مانگ لیا مصطفیٰ کو مانگ کر اٹھتے نہیں ہاتھ میرے اس دعا کے بعد حضرات یہ تھے شیر پاکستان رئیس المقررین شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی جو کہ اپنے مخصوص انداز میں